چکر لگ گیا، بہہ، بہہ۔ بیگ چ کی پایا اے؟ بیگ چ کپڑے شپڑے، ہر کپڑے۔ کم تے نہیں چلنا؟ اچھا، چل بہہ۔ بہواں کتھے؟ یار، جتھے اگوں اودن بیٹھا سی، اوتھے ہی بہنا، ہور کتھے بہنا توں؟ تے پچھوں۔ مہربانی۔ شکر آ جان چھٹی تیرے توں۔ نہیں تے دھنیا فری نہیں ہوندا؟ دھنیا فری دین دیا۔ بس فیر پالک پولک رہن دے، دھنیا تے کلا۔ چٹنی کٹ لاں گے اسیں۔ ادھر جاندے رہے نا تھانے، تاں کر کے نا ساڈا ٹائم نہیں لگیا۔ گیٹ سارا مٹی مٹی ہویا پیا سی۔ میں کہیا جے تے بارش پے گئی نا تے مٹی جیہڑی نا دو دن سکنی کوئی نہیں ہیگی مڑ کے۔ السلام علیکم، کی حال آ میرے ویراں دا؟ امید کردے آں سارے ودھیا ہووگے۔ اللہ تعالیٰ دا فضل تے کرم دے نال شروع کردے آں اج دا ولاگ۔ چنگا بھلا موسم جیہڑا نا چینج ہوندا ہوندا وی، گرمی آندی آندی نا دوبارہ فیر سردی آنی شروع ہو گئی اے۔ ٹمپریچر جیہڑا نا دوبارہ فیر گھٹنا شروع ہو گیا۔ 9-10 تے چلا گیا سی ٹمپریچر ساڈے کول صبح ٹائم the. اوہ اج میرے خیال چ 5 آ نا۔ ایداں جیہڑا سیاسی ٹمپریچر آ، مینوں تے نہیں لگدا ہیگا وی الیکشن جیہڑے نا ہون گے۔ جداں ملک دے جیہڑے نا حالات، اللہ تعالیٰ رحم کرے، خراب ہون ڈئے آ۔ اللہ تعالیٰ اپنے حفظ و امان چ رکھے ساڈے ملک نوں۔ پر لگدا نہیں وی الیکشن جیہڑے نا اوہ ٹائم تے ہو جان گے، 8 فروری جیہڑی تاریخ دتی ہوئی نا اوہتے۔ اوداں سیاسی ٹمپریچر جیہڑا اوہ تے بڑا عروج تے آ۔ دن رات گڈیاں آندیاں جاندیاں، لوکاں نوں ملدے، جلسے جلوس، کارنر میٹنگ، سارا کجھ ہوندا پیا۔ جے الیکشن اگے چلے گئے تے جو کجھ کیتا کرایا ہیگا سارا، ایہہ سارا کجھ نا ایداں ہی رہ جانا۔ باقی فیر اگے جو نویں ڈیٹ آئے گی تے نواں کم فیر شروع ہوئے گا۔ چلدے آں اسیں وی گھر، جا کے جانا کھیت، نالے عمر نوں چھڈ کے آنا اڈے تے، اوہ اوتھے وہاں بھجنا جائے گا اپنا جیہڑا کیس ہیگا اوہدی پیروی کرن واسطے۔ باقی دیکھو کی بندا اوہدا۔ امید آ سوکھا کم آ، ایزی۔ پولیس والیاں نے بڑی، اوہناں نے ایہنوں حوصلہ دتا گا وی مسئلہ کوئی نہیں ہے کوئی وی، بس توں آ کے اپنی صفائی دے دے وی میں شامل نہیں ہے اس دے وچ۔ باقی کہندا وی اسیں جانیے، ساڈا کم جانے۔ بدل ہجے بنیا تے کھڑا وا، جے بارش آ جاوے تے۔ بارش دی نا بہت زیادہ لوڑ آ۔ اسیں آپ رکے ہوئے آں، پٹھیاں پُٹھیاں نوں یا کسے شے نوں پانی نہیں لایا ہیگا وی شاید بارش آ جاوے۔ جے بارش آ گئی تے فیر سانوں ٹیوب ویل نہیں چلانا پئے گا، خرچہ نہیں کرنا پئے گا۔ کسان دا ایہی ہوندا وی جیہڑی بارش لگ جائے گی فائدہ ہی آ، پیسے جیہڑے ٹیوب ویل تے لانے آ اوہ بچ جان گے۔ مسجد پڑھن نہیں گیا اج؟ ہیں؟ پڑھ کے آ گئے آ؟ ہجے ٹائم ہی نہیں ہویا ہجے تاں۔ چلو کھیل لو، کھیل لو۔ ماں پیو تے نیانیاں نوں سویرے سویرے بھیجدے آ مسیتے پڑھن واسطے، اوہ راہ وچ آ کے نا کھیلن لگ جاندے آ۔ بینٹیاں دا اج کل چلدا پیا سیزن، عروج تے آ۔ جیہڑی گلی چل جاؤ نا، اوتھے چھ ست جنے نا لگے ہوندے آ۔ چھ ست جنے نہیں بلکہ چھ ست جگہ تے لگے ہوندے بینٹے کھیلن واسطے۔ ہن چل، چل۔ چک لے سامان، چل اپنا۔ ہاں، جاؤں۔ جلدی آ، ہیں؟ منٹ مار کے آ۔ چل۔ مار کے جو بندہ آکھے من تیرے جان چھڑاواں تیرے توں، کڈھاں تینوں پنڈ چوں۔ آ جا، آ جا ٹریا۔ اک تاں تیرا تیار ہونا کھا جاندا سانوں۔ گھنٹہ لا دیندا پورا۔ گھنٹہ میں پورا لا دیندا توں تیار ہوندا ہوندا ای۔ آہو۔ میں برکتاں والا۔ چکر لگ گیا، بہہ، بہہ توں۔ بیگ چ کی پایا اے؟ بیگ چ کپڑے شپڑے، ہر کپڑے۔ کم تے نہیں چلنا؟ اچھا، چل بہہ۔ بہواں کتھے؟ یار، جتھے اگوں اودن بیٹھا سی، اوتھے ہی بہنا، ہور کتھے بہنا توں؟ تے پچھوں گنے کون سانبھے گا؟ گنے توں ہی سانبھنے، ہور کنے سانبھنے؟ عمر گنے لے کے چلا اپنے مامیاں واسطے۔ ہاں۔ میں کہندا عمر تینوں نا جاندے نال تھانے والے ڈھالن کتے۔ ہاں۔ میرے تے بڑی خواہش سیگی کہ تینوں اپنے ہتھیں پھڑا کے آواں۔ پر توں بچ گیا۔ پر توں بچ گیا ہے۔ گنے وچ رکھ لواں میں۔ ہاں، گنے وچ رکھنا۔ قافلے جاندے پئے ریڑھیاں دے مربیاں نوں۔ جو ادھر وی جوڑا کھڑا بئی۔ سرھوں دے پتے توڑ رہے نیں۔ پتے توڑدے آ سرھوں دے؟ ہاں۔ مہربانی۔ شکر آ جان چھٹی تیرے توں۔ ٹھیک آ۔ ہاں جی پنڈ چاچا زمان۔ آرام نال رکھیں، آرام نال۔ پٹھے اسیں وڈھنے دو دناں دے سیگے، اک دن دی وڈھے آ۔ دکان تے آیا پیا کم، جا کے اوہ کرنا۔ دھپ نکل آئی آ، رنگ کرنا سیگا۔ دھپ توں بغیر فیر رنگ جیہڑا چس نہیں کردا صحیح۔ چل۔ چنگی طرح نچوڑ کے صاف کر۔ جیہڑی گند رہ گیا نا، مٹی رہ گئی تھلے، اوہ رنگ نال پکی ہو جانی مڑ کے اوتھے ای۔ اک تے پھسائے آ پھول ایہدے آ۔ ایہہ پھسے آ مینوں لگدا جیہڑا ننگے ہوئے سر۔ سارے مروڑنے پینے تے۔ کر کر، صاف کر، مکا۔ جھٹ پل دا کم اپنا ہن۔ ادھا کلو پالک دے دے۔ تے مرچاں کداں پائیا؟ ہاں؟ مرچاں کداں پائیا؟ میں بولنا ای نئیں۔ دس تے سہی۔ نہ، میں بولنا ای نئیں۔ بولنا نئیں، پیسے وی نئیں لبھنے فیر۔ میں بول، میں تاں ویڈیو بناؤندا پیا تے۔ پالک؟ ہیں؟ پالک۔ ادھا کلو کر دے۔ مرچاں کداں، دس تے سہی؟ اودھر والا ریٹ ای آ؟ ہاں۔ ہیں؟ اودھر۔ چل ٹھیک آ، کر دے، ادھ پا مرچاں کر دے۔ دھنیا دے نال فری نئیں ہوندا؟ کم توں فری بنائی ہن دے یار۔ میں تے تینوں کی کہندا پیا؟ ہاں۔ کم توں خراب کرن دیا۔ نئیں تے دھنیا فری نئیں ہوندا؟ آ دھنیا فری دین دیا۔ بس فیر پالک پولک رہن دے، دھنیا دے کلا۔ چٹنی کٹ لاں گے اسیں۔ ہاں، چٹنی کٹن چل۔ میں لے کے آیا ہنے۔ ہن دس کنے پیسے ہو گئے؟ پیسے تیرے کل والے کنے؟ کل والے کیہڑے؟ کل تاں میں کچھ لیا ای نئیں بھائی۔ پرسوں۔ کل تاں توں اودوں ای آیا سی میرے کول۔ پرسوں یار۔ اچھا، پرسوں والا سیگا تیرا 130 روپے۔ 150 نئیں؟ 130 سی بھائی جان۔ چلو۔ 100 روپے دے سیگے ٹماٹر۔ نئیں یار، 150۔ فیر لے لئیں فیر جا، ایہہ تے گل آ، جا، کوئی نئیں دیندا میں تینوں۔ آ لو۔ ہاں تے توں اگے میرے پیسے زیادہ لان ڈیا سیگا۔ یار، نئیں۔ پتہ تاں لگے نا ہن، 200 آ گیا نا ہن۔ کنے رہ گئے ہن پچھے؟ پچھے 30 رہ گئے۔ بس ٹھیک اے، 30 روپے ہن لے لئیں۔ اچھا، موبائل تے سیو کرن دے۔ سائیں تے پچھنا تے رنگ دا۔ سائیں دا کی؟ رنگ دا پچھنا سی سائیں۔ پچھ لا سائیں نوں۔ اج تیرے کول گاہک کیوں نئیں ہیگے؟ بندہ تے ایداں دا بٹھایا ہویا کرسی تے۔ ہیں اصغر؟ اسیں آئے بیٹھے آں راجے کول اپنا خط کران تے وال کٹان واسطے۔ تھوڑے جیہے وال کٹے تے باہر کم پے گیا، اودھر چلا گیا۔ 5 منٹ ہو گئے ایتھے بیٹھا، میں ہن دیکھدا۔ آ جاؤ۔ اوداں دنے کم کردیاں نوں نا چنگا بھلا پسینہ آن ڈیا سیگا۔ 11 وجے جا کے دھپ نکلی سیگی، پر سیگی چنگی تیز۔ ہن نہاتے آں نا، ٹھنڈ لگن ڈئی آ۔ چاہ لے کے آئے آں اشرف المشروبات۔ جداں بندہ نئیں، انسان جداں اشرف المخلوقات آ نا، تے اشرف المشروبات۔ نکا وڈا نیانے اک واری گجھا لو نا ماڑے جیہے چاہ پین تے، اوہ وی چاہ نئیں چھڈدے ہیگے فیر۔ چاہ چاہ لائی ہوندی اوہناں نے وی۔ دیکھدے آں جے رنگ سک گیا نا تے کزن اپنے نوں بلا کے لیاندے آں تے گیٹ چک کے فیر اندر رکھدے آں۔ کتے پے گئے موٹر سائیکل والیاں نوں۔ ہاں۔ میری شیٹاں تے پیمپر لینے آ۔ شاباش تیرے۔ کنی شیٹاں لینیاں؟ ہیں؟ مینوں پنج۔ دو۔ لے۔ آ پھڑ پیسے۔ پنج۔ چل، بھج۔ گیٹ اسیں 2 دن پہلوں رنگ کر لینا سیگا، اودھر جاندے رہنا تھانے، تاں کر کے نا ساڈا ٹائم نئیں لگیا۔ گیٹ سارا مٹی مٹی ہویا پیا سی۔ میں کہیا جے تے بارش پے گئی نا تے مٹی جیہڑی نا 2 دن سکنی کوئی نئیں ہیگی مڑ کے۔ تے اللہ کرے بارش کوئی نئیں ہوئی۔ اج سویرے وی موسم ایداں ای بنیا ہویا سی جداں بارش ہون والی ہوندی اے۔ اوہ تے فیر بعد چ دھپ نکل آئی تے میں اک کم چھک رکھو، ایہدا کم مکاؤ، باقی کم تاں میں کیہا ہوندے رہن گے۔ میں پٹھے وی فیر اک دن دے لے کے آیا، دو دناں دے نہیں لے کے آیا۔ میں کیہا آ کے نا ایہدا کم مکاواں میں، باقی جیہڑا کم نا اوہ ہوندے رہن گے۔ ساڈا اج دا ولاگ اینا ای سیگا، امید اے تہانوں چنگا لگیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو، دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔